گنج بخش فیض آدم مظہر نور خدا ناقصان پیر کامل کاملارا رہنما بندہ پروردگارم امت احمد نبی دوست دار جملہ یارم تابع اولاد علی مذہب حنفیہ دارم ملت حضرت خلیل خاک پائے غوث اعظم زیر سایہ ہر ولی بلغ العلا بکمالہ کشف الدجا بجمالہ حسنت جمیع خصالہ صلو علیہ وآلہ یا صاحب الجمال و یا سید البشر من وجهك المنير لقد نفر القمر لا يمكن الثناء كما كان حقه بعد خدا بدر کوئی قصہ مختصر ملکے سرکار دی بارگاہ شکر حضور سلام دا نظرانہ پیش فرماؤ صلی اللہ علیہ وسلم پھر کے گلی دبا ٹھوکریں غیر کی کھائیں کیوں پھر کے گلی دبا ٹھوکریں غیر کی کھائیں کیوں دل کو جو عقل دے خدا تیری گلی سے جائیں کیوں جان ہے عشق مصطفیٰ روز فضا کرے خدا جان ہے عشق مصطفیٰ روز فضا کرے خدا جس کو ہو درد کا مزہ نازے دوا اٹھائے کیوں پھر کے گلی دوا ہو کرے غیر کی کھائیں حمد و صلاۃ بعد عالی قدر واجب الاحترام احباب فکر و دانش محبان صحابہ و اہل بیت دعائے اللہ کریم آج دی اجتماع جمعۃ المبارک دے اندر میری اور آپ احباب دی حاضری نو اپنی بارگاہ اقدس دے اندر قبول و منظور فرمائے اللہ کریم احکرن و حق سچرد کرن دی توفیق عطا فرمائے سن سنا کے سنو ساریاں نوشتے نیک عمل دی توفیق عطا فرمائے اج دے جمعۃ المبارک دے خطبے دے اندر
اصلاح معاشرہ دے حوالے نال کچھ گزارشات پیش کراں گا۔ یہ معاشرہ جڑا اج دین تو بڑا دور ہو چکی ہے، اس انسان نوں یہ سوچ ہی نہیں کہ ساڈے بناون دا مقصد کی سی۔ رب نے سانوں کس واسطے بنائے، اسی اپنے آمن دا مقصد ہی بھلا دیتے ہیں۔ جیدے وچ کوڑیاں مٹھیاں گلاں ہون گیاں، آج کوئی عبادت کرتا ہے تو بھی کوشش ہے لوگ مینوں نمازی آکھن، مینوں حاجی آکھن، مینوں غازی آکھن۔ جڑے نہیں پڑھتے وہ اس مالک دیاں نعمتاں کھاندے بھی نے لیکن پڑھتے نہیں۔ پتہ بھی ہے کہ یہ نماز ہوئی کہ قیامت کے دن سب تو پہلے سوال ہی نماز کا ہوگا۔ جس بندہ نو ساری زندگی توفیق ہی نہیں ہوئی مسجد آمن دی نماز پڑھن دی، پھر میرے خیال ہے چاہو جو بندے نو رب دیاں نعمتاں بھی نہیں کھانی چاہیے کہ اسی دیاں نعمتاں کھائیے تے اونوں سجدہ بھی نہ کر سکیں۔ اسلام بڑا اعلیٰ دین ہے، بڑا اکمل تے احسن دین ہے۔ سارے نبیاں تو افضل میرا نبی تے سارے نبیاں دے دین تو اعلیٰ دین بھی میرے نبی ہے۔ حضرت بی بی رابعہ بصریہ رضی اللہ تعالیٰ عنہ ایک دن نہ آپ نے ایک ہاتھ وچ پانی دا پیالہ ہے تے دوسرے دے وچ اگ دے انگارے تے اللہ دی ولیہ جا رہی اگوں کوئی بزرگ ملیا، فرمایا رابعہ کتھے جا رہی ہے؟ فرمایا جنت نو ساڑن جا رہی ہیں تے دوزخ نو بجھان جا رہی ہیں۔ پانی نال دوزخ دی اگ نو بجھانا ہے، انگاریاں نال جنت نو ساڑنا ہے۔ فرمایا بی بی کیوں؟ کی وجہ ہے؟ فرمایا اس واسطے کچھ لوگ عبادت کرتے ہیں جہنم دے ڈر تو کہ رب سانو جہنم میں جلائے گا تاں وہ عبادت کرتے، تے کچھ بندے عبادت کرتے ہیں اس واسطے کہ سانو جنت مل جائے کہ میں جنت نو ساڑ دینا ہے، دوزخ نو بجھا دینا ہے تاکہ جیڑا عبادت کرے رب دی رضا واسطے عبادت کرے۔ او بی بی رابعہ بصریہ آج تھوڑی جی تکلیف ہو جائے کسی دین دے بارے طرح طرح دیاں گلاں تھوڑی جی تکلیف غربت آ جائے اسی رب دے شکوے شروع کر دیں۔ بی بی رابعہ بصریہ جدوں بیمار ہو گیا تے حضرت حسن بصری آئے، اللہ کا ولی، مصلی بچھایا نال تے دعا منگنی شروع کر دی تھی۔ بی بی رابعہ بصریہ نے فرمایا حسن یہ کی کر رہے ہیں؟ فرمایا بی بی جی تواڈے واسطے دعا کر رہے ہیں کہ رب تانوں صحت دے دے، اس واسطے کہ تواڈا وجود اس علاقے واسطے بہت بڑی رحمت ہے، میں تواڈی شفا یابی واسطے دعا کر رہے ہیں۔ تے بی بی رابعہ بصریہ نے فرمایا کہ میرے واسطے تو دعا نہ کر،
فرمایا بی بی جی ہو کیوں؟ فرمایا جدو رب مینوں بیمار کر کے راضی ہے مینوں صحت مند ہون دی لوڑ ہی کوئی نہیں۔ جدو وہ رب اس حال جی رکھ کے مینوں راضی ہے کہ میری بندی اس حالت وچ رہے تے مینوں اودی رضا تے راضی رہنا چاہیے۔ بولو تے صحیح۔ اج اسی بھی بڑے عشق دے دعوے کردے ہیں، تھوڑی جی سردی آ جائے تے نماز دی چھٹی۔ اج اسی بھی عشق دے دعوے کردے ہیں، حضور دی سنت مڑا کے بھی پیراں تھلے رون دے پے ہیں۔ عشق دا دعویٰ تے ساڈا بھی ہے، عشق دا دعویٰ ساڈا بھی ہے تے قرآن کبھی اسی کھول کے نہیں دیکھیا۔ گھر وچ قرآن پیا تے اودے اوتے مٹی پئی، توفیق نہیں ہوئی اس مسلمان نو کہ میں قرآن کھول کے پڑھوں۔ پھر یہ مسلمان سوچے میرے تے زوال آ گئے، میرے حالات خراب ہو گئے، تے کدی سوچیا کر تو رب دیاں کتنیاں نافرمانیاں۔ فرمایا جدو رب مینوں بیمار کر کے راضی ہے مینوں صحت مند ہون دی ضرورت ہی کوئی نہیں۔ میرے سرکار مدینہ دے غلام حضرت بی بی رابعہ بصریہ نے فرمایا حسن میرے واسطے دعا نہ کر، جس حالت رب مینوں رکھ کے راضی ہے میں بھی اسی حالت ہی راضی ہاں۔ ترجمہ کیتا ہے رومی کشمیر عالم بری نے، آپ فرماندے نے جے سونا میرے دکھ وچ راضی تے میں سکھ اولاد میں سکھنو چلے داوا اکو خواہش محمد بادشاہ در سونے دے مر جاواں۔ میرے دوست اج سانوں بھی اس مولا دی رضا تے راضی رہنا چاہیے۔ ساڈے نالوں تو بیبیاں چنگیاں، حالانکہ مرداں دے حوصلے عورتاں تو دگنے ہوندے نے۔ مرد حاکم ہوندا ہے، عورت محکوم ہوندی۔ مرد دا شان زیادہ ہے، مرد نوں رب نے حاکم بنایا ہے، لیکن ایتھے مرداں نالوں بیبیاں بازی لے جاندیاں۔ دیکھو ہے عورت ہے رب دی پیاری بڑی، حضرت بی بی رابعہ بصریہ کتنا مقام ہے آپ دا۔ میرے دوست اسی طرح ایک اور بی بی دی گل سناواں، حضرت خواجہ سیر سکتی رحمت اللہ تعالی علیہ۔ آپ دے دل وچ خیال آیا اودوں ولایت دی سیڑھی تے قدم نہیں سی رکھیا، اس تو پہلے دی گل ہے آپ دے دل وچ خیال آیا کہ میں جاواں بازار وچ، اوتھوں جا کے نہ اپنے مطلب دی کوئی عورت لے کے آواں۔ ادوں عورتاں دیاں منڈیاں لگدیاں سن، اے آج اسلام نے عزت عطا فرمائی ہے، پھر بھی یہ عورت اس اسلام دے خلاف ہی بھونکدی، پھر بھی ٹی وی تے بیٹھ کے اس اسلام دے خلاف گلاں کردی۔ میرے دوست ادوں عورتاں دیاں منڈیاں لگدیاں سن، خواجہ سیر سکتی علیہ رحمہ گئے منڈی وچ عورت دیکھیا بڑی حسین و جمیل، خیال آیا انہوں نال ہی لے جائے۔ پھر دل وچ خیال آیا نہیں اگے چلدے ہیں کوئی ہور ویکھیے، اگے کے ایک عورت بیٹھی ہے اودے تو بھی زیادہ حسین و جمیل، دل وچ خیال آیا چل اینوں لے جانا۔ پھر دل وچ خیال آیا نہیں اگے چلدے ہیں، بباری جاندے نا منڈی دے اندر ایک جانور پسند آئے، دل وچ خیال ہوندا ہے ہو سکدا ہے اس تو اچھا ہور لب جائے، اس تو سستا لب جائے۔ ایسے سستے تے اچھے دے چکر وچ خواجہ سیر سکتی اگے اگے جا رہے، چلدیاں چلدیاں ایک عورت خیمے وچ بیٹھی ہے جہدے ہونٹ بھی موٹے تے رنگ بھی کالا۔ دل وچ خیال آیا اینوں کنے لے کے جانا ہے جتھے اتنیاں حسین عورتاں ہون۔ پھر دل وچ خیال آیا اگر اینوں کوئی نہ لے کے گیا تے نہ شکری ہو جائے گی،
یہ خیال کریں کہ اگر میں بھی خوبصورت ہوں تو میرا بھی کوئی گاہک ہوندا، کیونکہ سونیاں دے گاہک بڑے ہوندے نے، غریب دا کوئی نہیں ہوتا۔ بولو دے صحیح۔ عرب کڑی فرما دے میں، عرب کڑی کوئی عام شہر نہیں، آج تے داڑھی منڈیاں طرح نہیں سی، یہ عرب کڑی اللہ دا ولی ہے، میاں محمد بخش عرب کھڑی رحمت اللہ تعالی علیہ۔ یہ جڑے بزرگاں دے کلام ہوندے نا، یہ قرآن و حدیث دے مطابق ہوندے۔ قرآن و حدیث دا ترجمہ بزرگاں نے اپنی شاعری وچ کیتا ہوندا۔ آپ نے بڑی پیاری گل کی تھی، آپ فرماتے ہیں کہ جڑیاں خوبصورت چیزاں نا انہاں دے گاہک بڑے نے، بدصورت دا کوئی نہیں ہوندا۔ عرب کھڑی نے اپنے لفظاں میں سمویا، آپ فرماتے ہیں صورت دا تو عاشق آیا، ایک دیدان آئی، عاشق ہو اس کاریگر دا جس شکل بنائی۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری۔ آپ فرماتے ہیں اس مولا دا عاشق ہونا جن نے انہوں بنایا ہے، عاشق بننا ہے تو ہوتا محبت اس مولا نہ کر۔ میرے دوست فرماتے ہیں جدوں دل وچ خیال آیا نا چلو یار انہوں پتہ نہیں کوئی لے کے جاوے نہ جاوے میں لے جائے، پیسے دیتے خرید کے لے آئے، کمرہ لیتا فرمایا بی بی میں تیرے کو کوئی کام نہیں لینا، میں تینوں صرف خدا ترسی بات سے لے کے آیا، انج کرا کمرہ یہ تھی اپنی زندگی گزاری۔ رات ہو گئی، خواجہ سر سختی فرماندن میں کمرے چ جا کے سو گیا، ادھی رات دا وقت مینوں کسے تے رون دی آواز آئی۔ یہ تو رون دی آواز آئی نا، خواجہ سر سختی فرماندن میں اٹھیا، کی وجہ کون رو رہا؟ ادھی رات دا وقت ہے، پچھلی رات ہے۔ فرماندن جدوں میں گیا نا چلدا چلدا میں اس کمرے دے کول گیا جڑا میں اس خادمہ نوکرانی نو دیتا سی، تو اوتھوں مینوں رون دی آوازاں آئیاں تے نالے جدوں میں کمرہ کھولیا نا تو بی بی سجدے وچ پئی سی تے رو رو کے دعاواں کر رہی سی، مولا جنہ تینوں میرے نال پیار ہے نا اس پیار دا واسطہ جویں تو مینوں ہدایت دتی ہے میرے مالک نو بھی ہدایت عطا فرما۔ خواجہ سر سختی فرماتے بی بی میں مان گیا تو نیک ہے لیکن تینوں تے دعا ہی نہیں منگنی آتی۔ فرمایا کی وجہ کیڑی میرے کو نہ غلطی ہوگی؟ سر سختی فرماندے بی بی تینوں کنے دسیا کہ تیرا رب تیرے نال پیار کردا ہے؟ تینوں تے انج دعا کرنی چاہیے سی مولا جنہ مینوں تیرے نال پیار ہے، اس پیار دا صدقہ اینوں ہدایت دے۔ تو دعا منگنی ہے مولا جنہ تینوں میرے نال پیار ہے، تے تینوں کنے دسیا کہ تیرا رب تیرے نال پیار کردا ہے؟ یہ گل کیتی تے بی بی دی اکھاں چ آنسو آ گئے۔ فرمایا حسن سر سختی مینوں بڑا پتہ ہے میرا رب بڑا میرے نال پیار کردا ہے۔ فرمایا کی دلیل ہے؟ فرمایا دلیل یہی ہے ادھی رات دا وقت ہے، تو ستا ہے تے ساری مخلوق سنی ہے تے میں مصلی تے کھڑے ہو کے دی عبادت کرتی پئیاں، اس گل دی دلیل ہے کہ میرا رب بڑا میرے نال پیار کردا ہے۔ اج جیڑا مسجد نہیں نا آندا اذان سن کے تے کہندا میں نہیں جاندا مسجد دے اندر، اونوں اپنے گناہاں تے توبہ کرنی چاہیے اور اونوں شرمندگی محسوس کرنی چاہیے کہ میرے کولوں کیڑا گناہ ہو گیا کہ میرے رب نے مینوں پسند ہی نہیں کیتا، اپنے گھر آن ہی نہیں دیتا۔ اج اسی ایک گناہ کردے ہیں پھر اودے تے فخر کردے ہیں، ایک گناہ کیتا پھر اونوں اودے تے فخر کیتا۔ میرے دوست
لہذا فرمایا یہی تے دلیل ہے کہ تم بھی ستے ہیں باقی بھی ستے ہوئے نے میں مصلی تے کھڑی ہو کو دی عبادت کر رہی ہوں تے پچھلی رات دا وقت ہے اے وہی وقت ہے جدو رب دے پیارے اٹھدے نے اونچی آواز نال آر میں کئی فرماتے میں پچھلی رات دی رحمت رب دی کرے بلند آواز ہے کوئی بخشش منگن والا کھلا رحمت دا دروازہ میرے دوست یہ بڑا مقدس وقت ہوتا ہے یہ انہاں نوں پوچھ جڑے اس وقت اٹھ کے رب نوں یاد کرتے انہاں نوں پوچھے وقت دی قدر کی جڑے تہجد گزار نے جڑے راتاں نوں اٹھ کے رب دی عبادت کرن والے ہیں ایسو جے جدوں دنیا تو جاندے نے پھر اللہ انہاں دی قبر روشن فرما دیندا ہے اس واسطے یہ دو میں بیبیاں دی گل سنائیے کہ انہاں نے کس طرح زندگی گزاری تے تینوں مینوں کی سبق دتا ہے کہ زندگی کیویں گزارنی غفلت وچ نہیں گزارنی رب دی بندگی وچ گزارنی جو میں الفاظ قرآنی پڑھے سی سورہ نور دے اندر اللہ کریم نے 18ویں پارے کے ارشاد فرمایا کل المؤمنین یغضوا من ابصارہم ویحفظوا فروجہم ذالک ازکی لہم ان اللہ خبیر بما یصنعون اللہ فرمایا سونیا کسی اعلان کرو اپنے محبوب نو فرمایا سونیا تسی جڑے مسلمان مرد نے مرد انہاں نوں آکھو حکم دیو انہاں کس گل دا یغضوا من ابصارہم کہ اپنی نظراں تھلے رکھن اپنی نظراں بولو اپنی نظراں ہاں جدو چلنے تے نظراں اوتے نہ ہون نظراں تھلے ہون وَيَحْفَظُوا فُرُوجَهُمْ تے اپنے دامن دی حفاظت کرن فرج دی شرمگاہ دی حفاظت کرن ذَلِكَ أَزْكَى لَهُمْ اے انہاں واسطے پاکیزگی ان اللہ خبیر بما یصنعون اللہ انہاں کماں نوں جاندا ہے ان اللہ خبیر اللہ انہاں چیزاں نوں جاندا ہے جڑا انہاں نے کرنا ہے اللہ کریم تو تے کوئی چیز نہیں چھپ سکتا اس آیت اندر رب نے مرداں نوں حکم فرمایا تے اگلی آیت وچ فرمایا وَكُلِّ الْمُؤْمِنَاتِ يَغْضُضْنَ مِنْ أَبْصَارِهِنَّ فرمایا سونیا اے جڑیاں مسلمان عورتاں نے انہاں نوں بھی آکھو اعلان کرو کہ اپنی نظراں تھلے رکھن وَيَحْفَظْنَ فُرُوجَهُمْ تے شرمگاہاں دی حفاظت کرن وَلَا يُبْدِينَ زِینَتَهُمْ تے اپنی زینت نوں ظاہر نہ کرن اِلَّا مَا ظَهَرَ مِنْهَا مگر جو خود ظاہر ہو وَلْيَضْرِبْنَ بِخُمُرِهِنَّ عَلَى جُيُوبِهِنَّ اپنے دوپٹیاں نال اپنے گریباناں نوں دھام کے رکھن وَلَا يُبْدِينَ زِینَتَهُنْ تے جڑی زینت کرن صرف اپنے شوہراں واسطے کرن خامد واسطے کرن یہ قرآن دی دو مقدس آیات سورہ نور دے وچ اللہ کریم نے بیان فرمائی میرے دوست اس سورت دے اندر شروع دے اندر زنا تو منع فرمایا گیا اور فرمایا گیا کہ اگر انسان جا رہے ہیں نا تو سامنے کوئی عورت آ جائے نظر پہ جائے تو فوراً انہوں تھلے کرنی چاہیے فرمایا ایک نظر معاف ہے دوبارہ نہیں دیکھنا چاہیے ایک بھی جدو دیکھی تو فوراً تھلے کرے یہ نہیں بھی آنکھیں ایک معاف ہے تو دیکھتا رہ جائے یہ شریعت نے اجازت نہیں دیتی لیکن آج کیسا دور چل رہے آج نہ مسلمان مرد کسی عورت عزت کی فکر نہیں اے میں دسنا چاہنا
جیڑے اج کسے دی عزت اتار کے پھر دین نا تے سمجھ دین کہ میری عزت محفوظ ہے تے میں کسے دی اچھال رہا ہاں. میرے نبی نے فرمایا اودوں تک وہ بندے نو موت آ ہی نہیں سکتی جدوں تک او دی عزت او دی اکھاں دے سامنے نہ لٹی جائے. اگر اج تو کسے دی بیوی کسے دی بہن کسے دی ماں تے نظر رکھی ہے کوئی اے نہ سمجھی تیری گھر وچ محفوظ بیٹھی ہوئی. اگر اج تو کسے دی بہن بیٹی نال فون تے گلاں کر رہے ہیں نا تے تیری کس نال کردی ہوئی, کیونکہ ساری کائنات دا نظام تے تبدیل ہو سکتا ہے پر میرے نبی دا فرمان تبدیل نہیں ہو سکتا. یہ آمنہ تے لال نے ارشاد فرمایا. اس واسطے سانو مرداں نوں بھی اپنی نظراں تھلے رکھنی چاہیے تے عورتاں نوں بھی اپنی نظراں تھلے رکھنی چاہیے. میرے نبی دا صحابی ہے نبینا صحابی, نام حضرت عبداللہ ابن ام مکتوم رضی اللہ تعالیٰ عنہ. حضور دی بارگاہ چاہے قرآن دے وچ یہ چیز موجود ہے. حضور دی بارگاہ چاہے حضور دیاں پاک بیویاں سن. میرے نبی نے فرمایا تسی پردہ کرو. بیبیاں نے عرض کیتا حضور او تے نبی نے انہوں تے نظر ہی نہیں آندا. میرے نبی نے فرمایا او تے نبی نے پر تانوں تے نظر آندا ہے. بولو تے صحیح, تانوں تے نظر آندا ہے. او تے پاک سن. اے تعلیم تینوں تے مینوں دتی جا رہی ہے. بولو اے تعلیم تینوں تے مینوں دتی جا رہی ہے کہ حضور دے ایک نبی نے صحابی کولوں بھی پردہ کروان. لیکن آج اسی کیسے ہیں کہ اسی اپنی جوان بیٹی غیراں دے ہاتھ دے آنے. اسی کیسے ہیں کہ اسی ایک فن سیکھن واسطے تعلیم تے میں کہندا ہی نہیں نا, کیونکہ تعلیم کوئی نہیں. تعلیم ہوئے جدے نال فنا تے بقا دا پتہ چل جائے. بولو تے صحیح, جتوں مرضی جا کے فتوی لے لو. تعلیم یہی ہے جو قرآن و حدیث دی. باقی جو چیزاں سکھیا جاندیاں بولیاں اے فنون نے دنیاوی زندگی نو آسان بنانے واسطے. میں دسنا چاہنا جسی او فنون سکھان واسطے اپنی بیٹی غیراں دے ہتھ دے. سانو سوچنا چاہیے رب نے سانو بیٹی دیتی ہے, بیٹی رب دی رحمت ہے, سانو رحمت دی قدر کرنی چاہیے. پہلے کی ہوندا سی انہاں بیٹیاں نال باپ ہڈا کڈ کے زندہ بیٹی دبا دیندا سی. میں دسنا چاہنا او تے کم از کم زمانہ چاہیے چ دبا دیندے سن. اسی بنا سنوار کے بازاراں چ ٹوک دیندے. اساں انہاں دی کیڑی عزت دی حفاظت کیتی. اے منبر تے بیٹھن والے دا حق ہے کہ قوم نو حق دسے, اور اے حق دسدیاں نو کوئی شرم نہیں محسوس کرنی چاہیے, کیونکہ قرآن و حدیث حق بیان کرن تو کوئی ممانعت نہیں فرماتا, کوئی شرم نہیں فرماتا. حدیث پاک جاتا ہے کہ اللہ فرماتا ہے اللہ بھی حق گل کرن تو حیا نہیں فرماتا. جیڑی گل حق ہے رب فرما دیندا ہے. اے دی کہ جیڑی قوم اج عزت کرے تے اودی چاپلوسی دے خطاب سنا کے انہاں نوں غفلت دی موت ہی مار دیو. بس آ جائے تے پھر اودی تعریف شروع. جیڑا دو چار بینا سن دے تے اودی تعریف شروع. ویکھے نہیں فاسق و فاجر نے تعریف کرنی ہی ہے کہ نہیں کرنی. ایہو جے لوکاں دے بارے 4 پہ کھڑی تے بڑا پیارا جملہ بولے. آپ فرماندے نے بھیجا وانگ حلیمی تیری تے نیت دے آپ گیا صورت وانگے فرشتیاں تیری تے کھا گیا سارا بانا. کڑی فرماندے نماز کھایا تے دس کے لاگے حق نہیں دسیا. شکل تے تیری بڑی پیاری سی پر حق نہیں بولیا. تو صرف یہ دیکھا قوم ناراض نہ ہو. تینوں اللہ رسول دی فکر نہیں کیتی, تو قوم دی فکر کیتی. جڑی قوم اپنے مالک تے راضی نہیں ہوندی او دے شکوے کر لیندی ہے تو نے تیرے تے کی راضی ہونا تو تکلیفاں کر بھی لگے. جدوں تو اس مولا نہ پیار کرے گا رب مخلوق وچ تیرا پیار نہ کرے.
تو انہوں راضی کر دس، تو حق دس۔ عرض کر رہے آسان کہ قرآن فرماندا ہے مرد بھی نسلاں تھلے رکھن تے عورتاں بھی، بولو تے صحیح، عورتاں بھی تھلے رکھن۔ اج کی ہوندا ہے شادیاں تے کی کر دیا بیبیاں؟ باپ نے کدی سوچے کیا غیرت ڈیمیج ہو گئی؟ کدی سوچے میری بیوی کتنے جا رہی؟ کیا غیرت ڈیمیج ہو گئی؟ ایک کنجری آئے نچن واسطے طوائفہ، انہوں تسی کنجری کہہ دینے ہیں، جیڑی آکے پیسے لے کے نچ کے چلی جائے۔ میں دسنا چاہنا اگر وہ نچن والی کنجری ہے تو جدو تیری بیٹی گیرہ دی شادی تے نچ دی انہوں کیڑا لقب دے گا؟ بولو تے صحیح آج انہوں کیڑا لقب دے گا؟ کم جو بھی وہی کر رہی ہے، وہ بھی تے نچ رہی ہے، پھر انہوں کی آکے گا؟ وہ تو تینوں خوشی آیا نہیں، یہ خوشیاں کوئی روز روز آتی ہیں، یہ مولوی تیمے کرتے ہیں، انہوں کی پتہ ربی دیتا۔ میں دسنا چاہنا تینوں یہ پتہ ہی نہیں کہ حضور دی بارگاہ وچ کافر دی بیٹی آئی، میرے نبی نے جدوں دیکھا سر ننگا، میرے نبی نے دیکھا تو دی اکھاں چانسو آ گئے، عرض کر دیے سونیا میرے باپ نے تے بیٹیاں دے سر کچے سن، بڑا سخی سی، پر آج میرے سر تے چادر دیون والا کوئی نہیں۔ میرے نبی نے سنیا کہ اپنی مزمل دی چادر دے سر تے دے۔ صحابہ بیٹھے سے عرض کی سونے تے کافر دی بیٹی ہے۔ میرے نبی نے فرمایا یہی تے امت نو درس دینا چاہنا، بیٹی بیٹی ہوندی ہے، چاہے مومن دی ہوے چاہے کافر دی ہوے۔ بیٹی بیٹی بیٹیاں نو حقیر نہ سمجھ، بیٹی رب دی رحمت ہوندی۔ اے انہاں نو پوچھ جنہاں دی اولاد کوئی نہیں۔ آج پتر جمے تسی مٹھائیاں ونڈ رہے ہیں کہ پتر دیتا ہے، تے جدوں بیٹی آئی وہ تو بیوی نو طلاق نہ دیتا نے، او دے واسطے عرض کر رہے آسان عورتاں نو آکھو نظراں تھلے رکھن۔ اے کون دسے گا؟ اے انگریزی تعلیم نہیں دسے گی، بولتے رہو نا اللہ، اے انگریزی تعلیم نہیں دسے گی، اے قرآن دسے گا، حدیث دسے گی۔ آج اسی اپنے نہ کدی بیٹیاں نو بیٹھ کے دین سکھایا، نہ کدی بیٹیاں نو سکھایا، تے اگر اہمی ٹر گئے دنیا تو کی تربیت کی کسی اولاد دی؟ کیا باپ کو نہیں پوچھا جائے گا؟ ماں کو نہیں پوچھا جائے گا؟ جس طرح ماں باپ دا بھی مقام ہے نا، حقوق نے، اولاد دے بھی حقوق نے۔ اور سونے نبی نے بیان فرمائے انہاں دا اچھا نام رکھے، اچھی جگہ تے رشتہ کرے اور انہاں نو اچھی تعلیم دے۔ اے ماں باپ دا حق ہے۔ آج سارے بیٹے نو بیٹی نو نہ پاکی نہ پاکی دے مسائل دا پتہ ہوندا ہے، نہ انہاں نو غسل دی سنتاں دا پتہ ہوندا ہے۔ انڈیا دے ہیرو دے نام سن لو نہ کرو، کیوں؟ ماں باپ نے دین دسیا جو نہیں۔ جدو ماں باپ نے خود دین دے قریب نہیں آنا تو اولاد نو کی دین دے قریب کرا گے؟ اس واسطے اج وقت ہی مسلمان اپنی بیٹیاں نو نچن واسطے نہ رکھ، اپنی بیٹیاں نو بازاراں دی زینت نہ بنا، اپنی بیٹیاں نو گھر وچ پردہ سکھا، پردہ۔ سیدہ فاطمہ زہرا دی سیرت پڑھ کے سنا انہاں نو۔ بزرگ فرماندے ہیں پتر جوان ہوئے تینو سورہ یوسف پڑھا اور بیٹی جوان ہوئے تینو سورہ نور پڑھا۔ جدو سورہ یوسف پتر پڑھے گا انہوں پتہ لگے گا جب میں یوسف پاک صاحب رہا سی تے رب نے عزتاں دیتیاں، اگر میں بھی پاک رہاں گا تے رب عزت دے گا۔ جدو بیٹی سورہ نور پڑھے گی پتہ لگے گا جب میں اما عائشہ پاک صاحب سننا تے رب نے پاک دامنی دیا 18 آیتاں بی بی اما عائشہ دی شان وچ نازل فرمائیاں، اگر میں بھی پاک رہاں گی تے رب مینوں بھی عزت نال نوازے گا۔ لہذا آج ساڑی بچی نو حیض و نفاس دے مسائل دا نہیں پتا ہوں گا۔ نمازاں ختم، وضو ختم، غسل ختم، جنوں غسل تے وضو دے طریقہ نہیں آیا وہ دی نماز دا کی فائدہ؟
نو پتہ ہی نہیں کہ غسل دی سنتا کی نے غسل کرنا کیویں او نماز پڑھ لے تے کی نماز جدوں پاک ہی نہیں ہویا پاکی شرط نہیں نماز واسطے جدوں پاک ہی نہیں ہو سکے تے نماز کی بات ہے میرے دوست جس تعلیم کے پیچھے سے ٹر رہے ہیں نا اس تعلیم نے فنون نے سانو یہ چیزاں نہیں سکھانیاں اگر چاہنا ہے نا تیرے گھر وچ دین آ جائے پھر اپنی نسل نو نبی دا دین پڑھا دے اگر چاہنا ہے تیری قبر اثر سونا ہو جائے تو سرخرو ہو جائے رب دی بارگاہ دے اندر پھر جاندا جاندا نبی نو اپنی نسل نو قرآن و حدیث دا علم پڑھاتا جا میرے دوست اج ایک قوم فیساں بھر کے انگریز دی تعلیم پڑھ لیندی ہے بیٹیاں جوان انہاں دے ہتھاں وچ دے دیندی ہے میں دسنا چاہنا جیڑا رب شریعت اے اجازت نہیں دیندی کہ عورت غیر محرم دے نال خانہ کعبہ جائے وہ اے اجازت دے گا کہ غیر محرم مرداں کول جا کے انگریزی پڑھے جیڑا رب اپنے گھر نہیں آن دیندا خانہ کعبہ دے اندر شریعت دا مسئلہ ہے عورت غیر محرم دے نال نہیں جا سکتی خانہ کعبہ دے اندر میں دسنا چاہنا اس مقدس جگہ تے نہیں جا سکتی عورت بغیر محرم دے نال کیا غیر محرم دے نال اس انگریز دی تعلیم پڑھن واسطے جا سکتی کیا غیر محرم مردہ کو جا کے بیٹھ کے پڑھ سکتی کہ پڑھن والیاں بچیاں جوان ہوندے پڑھان والا بچہ ہوئے پڑھان والے مرد ہوئے میرے دوست بزرگ فرماندے پڑھان والا حسن بصری ہوئے اللہ کا ولی پڑھن والی رابعہ بصری ہوئے جگہ خانہ کعبہ ہوئے پڑھنا قرآن ہوئے تامی شریعت کہندی ہے مرد عورت نو نہیں پڑھا سکتا مرد عورت نو نہیں پڑھا سکتا میں دسنا چاہنا جتھے رب دا قرآن مرد عورت نو نہیں پڑھا سکتا مقدس جگہ تے بیٹھ کے اوتھے انگریزی دی تعلیم مرد عورت نو دے سکدا ہے بولو تے صحیح اس واسطے یہ غیرت دی گلاں ہوندیاں میرے دوست ساڈے اپنے دلاں سانو غیرت پیدا کرنی چاہیے کیونکہ میرے نبی نے فرمایا جڑا بغیرت بندہ ہے او تے جنت دی خوشبو نہیں سونگ سکدا جنت جانا دور دی گل ہے بغیرت دیوس حضور دی حدیث ہے فرمایا جنت دی خوشبو نہیں سونگ سکدا اس واسطے سانو میرے دوست اپنے اندر غیرت پیدا کرنی چاہیے اپنی بیٹیاں نو اپنی نظراں دے وچ رکھنا چاہیے جدوں اسی غیراں دے ہاتھ وچ دے دینے آ نا تے پھر بعد وچ سانو نہیں رونا چاہیے بعد وچ نہیں رونا چاہیے میاں صاحب کا شعر پڑھ کے گفتگو مکا رہے ہیں جتنیاں میں تقریر گلاں کیتیاں نا میاں صاحب نے اپنے لفظاں وچ انہوں سمجھا دتا اونچی آواز نال کہتے ہو آر بے بڑی فرماندے نے در مرشدی دا چھڈ دے جے تے سدائی رہندے رو جڑوں بچھڑے او بگیارا جو بھی سبحان اللہ جب بکری جڑ تو جائے گی نا پھر بگیار پکڑ لے میں دسنا چاہنا اسی طرح اگر بیٹی نو تو گھروں باہر کڈے گا نا تے بڑے بڑے درندے جنہاں نو کوئی عزت دی فکر نہیں تے عزت پھر انہاں دی بھی محفوظ کوئی نہیں لہذا سانو اپنی اکھ وچ غیرت حیا شرم پیدا کرنی چاہیے اور سانو اپنے گھر وچ ہر نبی دا دین نافذ کرنا چاہیے جدوں دین آ گیا نا یہی نسل جدوں پڑھے گی بابے لوال دین احسانا پھر ماں باپ نو اولڈ پیپل اسے جمع نہیں کراون گے یہی ماں باپ دے پیر چم چم کے پیون گے دھو دھو کے پیون گے کیونکہ پتہ ہوئے گا میرے نبی نے فرمایا سی النظر الی وجه الوالدین عبادہ جڑا ماں باپ دا چہرہ دیکھے گا انہوں بھی ثواب ملے گا ماں باپ کا چہرہ دیکھنا بھی عبادت ہے اس واسطے اللہ کریم دی پاک بارگاہ وچ دعائے مالک منو تانوں دین متین دی سمجھ بھی عطا فرمائے اور او دے عمل بھی نصیب فرمائے آمین وما علینا الا البلاغ